کسے دے بہکاوے دے اندر آ کے کسے دی محبت چاہ کے کسے دے پیار چاہ کے اپنے باپ دی غیرت دا سودا نہیں کرنا، اپنے ماں دے کردار دا سودا نہیں کرنا، اپنے بھراواں دی عزت دا سودا نہیں کرنا۔ سنو لوگو، حیا والی خاتون جدوں اپنی عزت تے حیا دی حفاظت کرے پھر اللہ انہاں دی عزت دی حفاظت کیویں کردا ہے۔ میری ماواں بہناں تشریف فرمان ہے، میں گزارش کراں گا کوئی بھی قدم چکن تو پہلے اپنے بھرا دی عزت ول ویکھیا جے، کوئی بھی قدم اٹھان تو پہلے اپنے باپ دی عزت ول ویکھیا جے، کوئی بھی قدم اٹھان تو پہلے اپنی ماں دی عزت ول ویکھیا جے۔ قدم تہاڈا اٹھے گا باپ دی عزت داغدار ہوئے گی، قدم تہاڈا اٹھے گا ماں دی عزت مٹی وچ رول جائے گی، قدم تہاڈا اٹھے گا باپ دے بھائی دی غیرت ختم ہو جائے گی، قدم تہاڈا اٹھے گا معاشرے چ خاندان گندا ہوئے گا۔ قدم تسی اپنے گھر تو باہر غلط اگر اٹھاؤ گے تے بھائی غلط کردار دے شمار ہون گے، بھائیاں تے ہر قسم دے اعتراض ہون گے، والدین تے ہر قسم دے اعتراض ہون گے۔ معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، نبی علیہ السلام دیاں خوبیاں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی صفات دے حوالے نال اج دا ایک 15واں خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم نال حیا دی اہمیت نبی علیہ السلام دیاں احادیث وچوں اور پھر حیا دی پہلی قسم کہ بندے نو سب تو پہلے اپنے رب دا اپنے اللہ دا حیا کرنا چاہیے، اس حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی۔ آج اسے ہی موضوع نو مکمل کرن دی کوشش اللہ پاک دی توفیق نال تساں احباب دے سامنے ہوئے گی۔ اللہ تو دعا ہے جو کچھ میں اللہ پاک دی توفیق نال قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم سامعین کرام، حیا ایک ایسی سوچ، حیا ایک ایسی فکر، حیا ایک ایسے نقطے اور پوائنٹ دا نام ہے کہ جیڑا بندے نو پہچان اور سنجان کرواندا ہے۔ رب دے بارے حیا اللہ دی سنجان، اللہ دی پہچان، نبیاں دے بارے حیا اللہ دے رسولاں دی، اللہ دے نبیاں دی پہچان، انہاں دا ادب، انہاں دا احترام، بڑیاں دا حیا انہاں دا ادب اور احترام، چھوٹیاں دا حیا انہاں تے شفقت اور انہاں تے محبت، بیوی دا حیا کہ اس دے حقوق دی ادائیگی، اور خامن دا حیا اس دے مال دی عزت اور اس دے عزت دی، اس دے مال دی اور اس دے گھر دی حفاظت اور اس دے حکم دی تعمیل کرنا۔ حیا ایک ایسی چیز ہے کہ جڑی بندے نو سنجان اور پہچان کروا دے۔ آنکھیں کی ہے لیکن یہ حیا فرق کرتا ہے کہ ماں وال اٹھنی ہے تے کس طرح اٹھنی، بیٹی نو دیکھنا ہے تے کس طرح دیکھنا، بہن وال دیکھنا ہے تے کس طرح دیکھنا، والد وال دیکھنا ہے تے کس طرح دیکھنا، اولاد وال دیکھنا ہے تے کس طرح دیکھنا، استاد دے سامنے اکھ کھلے تے کنج کھلے، بیوی نو دیکھنا ہے تے کس طرح دیکھنا، غیر محرم نو دیکھنا ہے تو کس طرح دیکھنا۔ ایک ہی آنکھ ہے لیکن یہ جتنے فرق آئے نے، بیوی دا، بہن دا، بیٹے دا، بیٹی دا، ماں دا، باپ دا، استاد دا، دوست دا، یہ جتنے فرق آئے نے، ان فرق دا نام حیا ہے۔ اس نو حیا کہتے ہیں۔ حیا ایک ایسا پردہ ہے جڑا بندے نو اس دی اوقات اور اس دی حیثیت وچ رکھدا ہے۔ بندہ اپنی اوقات اور اپنی حیثیت وچ رہندا ہے، بندہ اپنی اوقات نہیں بھولدا حیا دی وجہ سے۔
ورنہ بے حیائی جس بندے اندر آئی، نبی علیہ السلام دی پچھلے جمعے چ بھی میں تمہیں حدیث سنائی سی، اذا لم تستحی فصنع ما شئت، جس بندے چوں حیا ختم ہو گئی تو پھر تساں دیکھیا کہ رب دے نام فرمان بھی ہوئے، اللہ دے اگے بولن والے بھی ہوئے، ابلیس وچوں کیا ختم؟ رب دی حیا ہی ختم ہوئی نا، بے حیا ہویا۔ اور جس بندے وچوں حیا ختم ہو گئی پھر انہیں اپنی مرضی کی تھی، تساں دیکھیا معاشرے چ سنیا ایسے واقعات موجود نے جنہاں بدبختاں تو انہاں دی سکی ماں محفوظ نہیں، بہن محفوظ نہیں، بیٹی محفوظ نہیں، قریبی محرم رشتے محفوظ نہیں، کیوں؟ کیونکہ انہاں دے اندروں حیا ختم ہو، حیا والا پردہ ختم ہو چکا۔ جس دے اندر حیا والا پردہ موجود ہوئے گا وہ بندہ اپنی اوقات اپنی حیثیت چ رہے گا۔ لیکن حیا ایک درمیانی اعتدال دی راہ دا نام ہے۔ مثلا بندے دیاں 3 کیفیات ہوندی ہیں، کوئی بھی بندہ ہے نا او دی مزاج او دی طبیعت دیاں 3 صورتاں 3 کیفیات ہوندی ہیں۔ کسے بندے دے مزاج اینی نرمی ہوئے گی، اینی نرمی ہوئے گی، کسے نہ کھاتے دا ہوئے، کسے جگہ تے بول ہی نہیں سکتا، انج ڈرنا، خوف وچ رہنا، پریشانی وچ رہنا، گھبراہٹ وچ رہنا، ہر وقت گھبراندیا رہنا، ہر اکثریت بندے کئی بندے یہ بات موجود ہے۔ اور کئی بندے اتنے نڈر بن جاندے نے، اتنے بے باک ہو جاندے نے، اتنے دلیر اور قوت والے طاقت والے اپنے سمجھتے ہیں، کسی دا کوئی خیال ہی نہیں کرتے۔ اور کچھ لوگ ہوندے نے کہ اس دے درمیان رہندے نے، یعنی جتھے بول دے نے اپنی اوقات وچ رہ کے بول دے نے، جتھے چپ رہندے نے حکمت دے تحت چپ رہندے نے، ہر جگہ تے ڈگ نہیں پیندے، درمیانی راستہ اختیار کر دینے۔ اس درمیانی راستے دا نام حیا ہے اور یہ چیز اسلام کو پسند ہے۔ مثلا کسی جگہ تے کلمہ حق کہنا ہے تے اوتھے بندہ چپ رہے، آکھے میں وڈیاں دا ادب کیتی رکھیا چپ رہا، یہ کوئی حیا نہیں۔ حیا ایتھے وے کہ کلمہ حق بول۔ اور کسی جگہ ایسی ہے جتھے نہیں بولنا، وڈے نے ادب کرنا ہے، احترام کرنا ہے، عام جی بات ہے، اوتھے نہیں بولنا تے اوتھے بندہ آکے لو جی اساں کدی سچی گل ٹھڈے چ رکھی نہیں، اسی منہ تے مار دینے ہیں گل، اسی ٹھوک کے گل بیان کرنے ہیں، اسی کسے تو ڈردے ہیں بلا اسی کسے کو لے کے کھانے ہیں، میں کسے دا نوکر تے میں کسے دا غلام ہاں، اے بھی حیا نہیں، اے بھی حیا نہیں۔ حیا اے وے کہ ایتھے ادباً احتراماً اپنا موقف پیش کر دوں۔ تو حیا درمیانی راستے نو کہندے نے، یعنی کئی جگہ تے مسائل ایسے وجہ تو ہی نہ پوچھنا، ایسے وجہ تو ہی کہ میں نے شرم ہوندی ہے، یعنی کئی بندے ساری زندگی ایسے ڈارے چ رہنے، میں اذان کیویں دیاں، مینوں شرم ہوندی ہے جی، مینوں حیا آندی، میں حیا آندی۔ کئی بندے صرف اذان میں نہ اذان دیو، میرے منہ تے داڑھی کوئی نہیں، میں حیا آندی، میں اذان نہیں دینی۔ حیا تے ایسی کہ تو داڑھی رکھے، حیا یہ تو نہیں سی داڑھی نہیں ہے تو لہذا میں اذان نہیں دینی، میرے منہ تے داڑھی کو نہیں، میں نماز نہیں پڑھانی جی۔ کلے کلے نماز پڑھ لین گے، 2 بندے کلے کلے نماز پڑھ لیں، ایسے لئی نماز نہیں پڑھائی، میرے منہ تے داڑھی کو نہیں۔ حیا تے یہ کہ داڑھی رکھ اور نماز بھی پڑھا، جے تیری پیچھے ہو گئی ہے تیری اگے بھی ہو جاندی ہے، آپس سے 2 میں جماعت کرا لو، کتے 1 نماز اور کتے 25 یا 27 نمازاں دسوا، یا اس تو بھی اللہ زیادہ دینا چاہے۔ تو مسئلہ یہ سمجھا رہے ہیں کہ پہلے نمبر تے حیا اس پردے دا نام ہے جڑا بندے نو اس دی اوقات وچ رکھدا ہے، بندے نو اس دی حیثیت وچ رکھدا ہے اور سامنے والی چیز دی پہچان اور سجان کرواندا ہے۔ اس پردے نو، اس نقطے نو، اس پوائنٹ نو، اس سوچ نو، اس فکر نو حیا کہندے ہیں۔ اور دوسرے نمبر تے موقع محل دے مطابق گفتگو کرنا، کتنی گفتگو کرنی ہے، کس طرح دی گفتگو کرنی ہے، اس چیز نو حیا کہندے نے، اور یہ چیز اسلام پسند کردا ہے، اسلام دی یہ محبوب ترین چیز ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس زمین تے پیکر شرم و حیا بن کے آئے۔ نبی علیہ السلام جیسی حیا اللہ دی پوری مخلوق کسی اندر موجود نہیں سی، جتنی حیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر موجود۔ دوسری حدیث پاک سے غور کرو، صحیح بخاری دے اندر موجود ہے،
نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، میں تواڈے سامنے تلاوت کرنا اور تسی غور کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کتنیاں شرماں والے سن، اللہ دے پیغمبر کتنیاں حیاواں والے سن۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے دے اندر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے زندگی دے بارے دے اندر فرماندے نے کان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اشد حیاء، لوگو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اتنی حیا والے سن، اتنا شرما والے سن، من العذراء فی خدریہا، کوئی کنواری عورت اپنے پردے دے اندر رہ کے اپنے گھر دے اندر رہ کے اتنی شرم تے اتنی حیا والی نہیں ہوندی جتنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دے اندر حیا موجود ہے، جتنا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دے اندر شرما موجود سن۔ لوگو اللہ دے پیغمبر پہ کرے حیا بن کے آئے، پہ کرے شرم و حیا بن کے آئے اور حیا دا پیغام اپنی امت دے لوگاں دے سامنے پیش کر کے گئے۔ نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن گزر رہے نے تے اللہ دے پیغمبر دا ایک انصاری صحابی ہے اپنے بھرانوں حیا دی تلقین کر رہے ہیں، یار حیا کیتا کر، اللہ دا حیا کیتا کر، اللہ دی مخلوق دا حیا کیتا کر، فلاں فلاں موقع تے حیا کیتا کر۔ ایک بھیرا اپنے دوسرے بھیرانوں شرم تے حیا دی تلقین کر رہا، اللہ دے محبوب پیغمبر اس جگہ تو گزرے، نبی علیہ السلام نے فرمایا دا ہو اوے اللہ دے بندے نو چھوڑ دے، جیڑی تقریر تو کرنی سی تو کر لئیے، جو کچھ تو سمجھونا سی سمجھا لے، نو حیا دے بارے میں سمجھاواں حیا کنوں کہندے نے۔ اللہ دے پیغمبر نے فرمایا تو چھوڑ میں دسنا حیا کنوں کہندے نے۔ او بندہ پیچھے ہو گیا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَإِنَّ الْحَيَاءَ مِنَ الْإِيمَانِ، جے اس بندے دے دل وچ ایمان موجود ہے تے حیا دی تلقین کرن دی کوئی ضرورت نہیں، کیونکہ حیا ہی تے اصل ایمان ہے اور ایمان ہی تے اصل حیا ہے۔ جے دے دل وچ حیا ایمان موجود ہے تے پھر حیا دی تلقین دی کوئی ضرورت نہیں، کیونکہ جے دے دل وچ ایمان موجود ہوئے او دے دل وچ حیا ضرور ہوندا ہے، اور جے دے دل دے اندر حیا ایمان موجود نہیں پھر بے نو حیا دی تلقین کرن دی کوئی ضرورت نہیں، کیونکہ جے دے دل وچ ایمان نہ ہوئے او دے دل وچ حیا نہیں آ سکدا۔ سمجھ آئی لوگو، ایمان دا دوسرا نام حیا ہے اور حیا دا دوسرا نام ایمان ہے، لہذا حیا کرنی چاہیے کیونکہ حیا ایمان ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم خوبی تے اللہ دے پیغمبر دا عظیم وصف حیا ہے۔ اللہ دے پیغمبر کتنی حیا والے، کتنی شرما والے، حدیث تے ذرا غور کرنا لوگو، نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیوی ہے، میری اور تڑی ماں ہے جنہ دا نام اماں جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ ماں جی فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اتنیاں شرما والے سن، اتنیاں حیاواں والے سن کہ پوری زندگی دے اندر اللہ دے پیغمبر نے کسے غیر محرم عورت دے ہاتھ نو ٹچ بھی نہیں کیتا۔ پوری زندگی دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کسے غیر محرم عورت دے ہاتھ نو ہاتھ بھی نہیں لگایا۔ اے میرے نبی دی حیا سی، اے میرے پیغمبر دا پیغام سی، اے میرے نبی دی زندگی تے میرے نبی دی سی۔ ایتھے تے جن کڈن والیاں مشیناں اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ میں ایک اشتہار ویکھیا، انہیں آکھیا آ گیا وہ شاہکار جس کا تھا انتظار، اب پنجاب میں جنات کی خیر نہیں۔ میرے موبائل جو اشتہار موجود ہے،
اب پنجاب، پورے پنجاب میں جنات کی خیر نہیں، جنات پنجاب میں سے دفع ہو جائیں۔ واہ سبحان اللہ، کدی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی یہ دعویٰ کیتا؟ کدی آپ دے صحابہ بھی کوئی کسی نے دعویٰ کیتا؟ اوے اللہ کو ڈرو، رب دا خوف کرو، تجارت بنا لے اس چیز نو، پیسے دی کمائی دا ذریعہ بنا لے، دکانہ کھول لیاں نے اپنیاں، مستقل طور تے انہوں سسٹم بنا لے اپنا۔ میں دم دا انکاری نہیں، دم کرنا چاہیے شرعی طور تے مسنون چیز ہے، لیکن پورا پورا کاروبار بنا لینا اور کوئی پردے دا حیا نہیں، کسے قسم دا کوئی خیال نہیں، اور کہنا جی میں لوگاں نو بچا رہا جی جنات تو میں بچا رہا، تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو زیادہ خیر خواہ امت دا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کدی کسے غیر محرم عورت دا ہاتھ نہیں پکڑیا، تو گردن پکڑے، تو چہرے نو ٹچ کرے، تو ہاتھ نو ٹچ کرے، پتہ نہیں کیا کیا تماشے نے لوگوں جڑے ممبر تے بیان نہیں ہو سکتے۔ تسی دیکھو ٹی وی چینلاں دے اوتے انٹرویو لے جاندے، بدبخت ویڈیوز منگواندے نے، اس ویڈیو تے دم کرنا ہے میں، بدبخت قمیضاں منگواندے نے، اس قمیض تے دم کرنا ہے میں۔ حیائی ختم ہو چکی ہے۔ میں پرانے دور دی بات کراں، میں اپنیاں انہاں ماواں بہناں دی بات کراں، ساڈے ایسے پرانے دور وچ ایسا معاشرہ رہا ہے، انہاں بزرگاں کولوں سوال کرو، سفید داڑھی والیاں کولوں، کتنی شرم اور کتنی حیا ہوندی سی۔ عورتاں نے اپنے کپڑے دھو کے سکنے پاؤن لئی اس تار دے اوتے کھڑے کرنے نا تے بریک جی چادر اوتے پا دینی کہ عورت دے کپڑے بھی کوئی نہ دیکھ سکے، عورت دی قمیض بھی کوئی نہ دیکھ سکے۔ اتنا حیا اور اتنی شرم ہوندی سی، لیکن ہن بے غیرتی دی تے بے حیائی دی انتہا تے پہنچ چکے نے مسلمان، اکثریت مسلمان۔ اے دماں دروداں والےاں نے بیڑا غرق کیتا ہویا قوم دا، دین دے نام تے، اسلام دے نام تے۔ نبی علیہ السلام کتنی شرم اور کتنی حیا والے، پوری زندگی اماں جی فرماندیاں نے نبی علیہ السلام نے کسی عورت دے ہاتھ نو ٹچ نہیں کیتا۔ مسنون طریقے کئی موجود نے، پردے داری دم ہو سکتا ہے، کوئی حق نہیں اس دے اندر، کرنا چاہیے دم، اور لوگاں نو اس تکلیف دے معاملے تو بچانا چاہیے۔ میں آپ جاننا میرے کئی عزیز اس جنات دے معاملات دا شکار نے، انہاں دی زندگی خوار ہو چکی ہے، لوگ پریشان نے، اس پریشانی تو بچانا چاہیے، لیکن حیا دے دامن نو تے نہ چھڈنا۔ اور اس پریشانی تو بچان لئی آندے پہلے 50,000 کڈو پھر دم کراں گا، اینے ہزار کڈو پھر دم کراں گا، 20,000 کڈو پھر اے کدی امت دی خیر خائیے، اگلا موت حیات دی کشمکش ہے۔ ڈاکٹر نو کہنا ہے ڈاکو بن گئے نے کہ بندہ مردہ پیا جب تک پیسے نہ ہون علاج نہیں کر دے، تے ادھر بندہ بہت بے ہوش ہویا پیا، او دے ساہ نہیں آن ڈیا، تو انہیں پیسے دیو گے تے دم کراں گا، پیسے دیو گے تے قرآن پڑھاں گا، پیسے دیو گے تے میں کام کراں گا۔ اللہ دا خوف، اللہ دا حیا ہی ختم ہو گیا ہے، اور ویسے بھی شرم حیا ختم ہو گئی ہے۔ جتھوں مرضی بازو تو پکڑ لیا، تون تو پکڑ لیا، والاں تو پکڑ لیا، سر تو پکڑ لیا، گردی پئی ہے عورت، کوئی شرم کوئی حیا نہیں رہی باقی۔ میرے عزیزوں، نبیاں دے امام کائنات دے سردار دی حیا تے غور کرو۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول عورتاں مسلمان جدوں آندیاں سن، بیعت واسطے آندیاں سن، دو طریقے سن بیعت دے۔ نبی پاک دی بیعت دے کنے طریقے سن؟ دو طریقے۔ ایک تے اے کہ اللہ دے پیغمبر اپنے حجرے ایک سائڈ تے تشریف فرما ہوندے، دوسری سائڈ تے خواتین تشریف فرما ہوندیاں۔ بیعت دا طریقہ کی سی؟ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں نوں کلمہ پڑھا دیندے، او پردے وچ بیٹھ کے کلمہ پڑھ لیندیاں، نبی پاک دی بیعت ہو جاندی، بیعت ہو جاندی۔ نبی پاک تے ایمان ہی آپ دی بیعت سی۔ دوسرا طریقہ کیا سی؟ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم پردے تشریف فرما ہوندے، یعنی ایک سائڈ تے درمیان وچ پردہ ہوندا، دوسری سائڈ تے خواتین تشریف فرما ہوندیاں۔ ایک کپڑا ہوندا، کپڑے دا ایک کونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک وچ ہوندا تے کپڑے دا دوسرا کونا ان خواتین دے ہاتھ وچ ہوندا۔ اے نبی پاک دی بیعت سی۔ اللہ دے پیغمبر کہہ سکدے سن پردے تھلوں ہی ہاتھ اگے کر لو، پردے ایتھے آندا جی مکھڑا تے وکھاؤ نا، چہرہ تے وکھاؤ نا جی، تانوں اوتھے سنجاڑاں گے کیویں؟ بدبخت نے سفارش کرنی ہے، اے دی پتہ نہیں سفارش ہونی ہے کہ نہیں، اینے پتہ نہیں معاف ہونا ہے کہ نہیں، اینوں پتہ نہیں معافی ملنی ہے کہ نہیں۔ اوتھے تے نبی پریشان ہون گے،
ساریاں امتاں جان گیا نہیں بابے آدم کو صحیح حدیث دے الفاظ میں بابا آدم کہے گا اج رب اتنا غصے چے اج تو پہلے رب اتنا غصے چ کدی بھی نہیں آیا اور بعد وچ بھی نہیں رب تعالیٰ نے اتنا غصے چ ہونا اج رب اتنا غصے چے میں نہیں رب کو جانا حیا آندی ہے مینوں رب کو ڈر لگدا ہے مینوں پروردگار کو پھر سارے نبیاں کو حتیٰ کہ سارے نبیاں تو بعد نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو لوگ آن کے اللہ دے نبی ساڑی سفارش کرو نبی پاک نے فرمایا میں ڈائریکٹ سفارش نہیں کرانگا ڈائریکٹ سفارش نہیں کی کرو گے اللہ دے پیغمبر نے فرمایا میں سجدہ کرانگا کتنا لمبا سجدہ آپ نے فرمایا اس دی کوئی کیفیت دا میں نے علم نہیں اس سجدے اچ کی پڑھانگا میں نے علم نہیں اسے وقت رب تعالیٰ و الفاظ عطا فرمائے گا لمبا سجدہ ہوئے گا اتنا سجدہ لمبا ہوئے گا کہ رب تعالیٰ خود فرمائے گا میرا پیغمبر تہاڈے سجدے تے میں اتنا راضی ہویا اٹھو سوال کرو جو منگو گے وہ دیاں گا جدی سفارش کرو گے قبول کروں اور نبی پاک ہر کسی دی سفارش کریں گے نہیں آپ نے بھی شرطاں دسیاں نے فلاں فلاں دی سفارش کرانگا ایتھے جڑی بی بی ہوندی ہے کدی نہیں پتا او دا عقیدہ کیسا ہے کوئی پتہ نہیں او دا کردار کیسا ہے کوئی پتہ نہیں او دے حالات کیسے نے آندہ بی بی چہرہ تے بخانا کیا مادہ سنجھاننا پائے گا سفارش کرنی پائے گا کتھے یاد آیا میں نے ایک قاضی دے عدالت دا فیصلہ لوگو ایک قاضی دی عدالت دے اندر ایک عورت آ کے اپنا کیس دائر کیتا غور کرنا لوگو کیس دائر کیتا اس عورت نے کیس دائر کر کے کہنے لگی ہے اے وقت دے قاضی اس بندے دے نال میرا نکاح ہویا اور نکاح تو بعد نکاح دے وقت 500 دینار حق مہر طے ہویا نکاح تے ہو گیا لیکن میرا خامد میرا حق مہر نہیں دینا اور مکر گیا کہندے میں حق مہر نہیں دینا میں حق مہر کوئی نہیں دینا میں دینا ہی کوئی نہیں گل ہوئی کوئی نہیں سی قاضی نے گواہ بلوا لے لوگو عدالت لگی ہوئی ہے ایک سائیڈ تے عورت کھڑی ہوئی ہے دوسری سائیڈ تے مرد کھڑا ہویا ہے سامنے گواہ گئے کہنے لگے گواہ ہو تسی دسو کیا واقعی طور تے 500 دینار اے دے حق مہر دا طے ہویا سی اے گواہ کہنے لگے اسی گواہ او دو گواہی او دو دوانگے جدوں عورت دا چہرہ ویکھاں گے سانوں پتہ تے ہوئے کیا واقعی عورت ہے جدے نکاح دے وقت 500 دینار طے ہوئے سن کیا واقعی اے او عورت ہے اسی پہلے ویکھاں گے ویکھن تو بعد پھر ہی کوئی فیصلہ ہوئے گا پھر ہی کوئی ترتیب بنے گی اور ذرا غور کرنا لوگو اے 500 دینار چھوٹی جی رقم نہیں اے 500 دینار تھوڑی جی رقم نہیں تسی آپ اندازہ لگاؤ تقریباً 20 دیناراں دے قریب 7.5 تولہ سونا بن دے اور 500 دینار دا حساب لگاؤ 182 تولے تو زیادہ سونا بن دے اتنا زیادہ سونا 182 تولے تو زیادہ سونا حق مہر دینا پہندے ایک گواہ کہنے لگے اے عورت سانو اپنا چہرہ وکھاوے اسی سنجھاناں گے پہچاناں گے تے پھر اسی گواہی دیاں گے خاوند دی عزت دی غیرت ویکھو لوگو خاوند دا حیا ویکھو لوگو کہنے لگا خبردار خبردار جج صاحب میں اپنی بیوی دا چہرہ کسی اور نو دیکھن نہیں دیاں گا میں اپنی بیوی دا چہرہ کسی اور نو دیکھن نہیں دیاں گا اے عورت 500 دینار دا مطالبہ کر دیئے میں 500 دینار دینا گوارا کر لواں گا 182 تولے تو زیادہ سونا بن گئے اے میں دینا گوارا کر لواں گا لیکن میں حیا والا ہاں میں شرم والا ہاں میں اپنی بیوی دا چہرہ کسی غیر محرم دے سامنے عیان نہیں کراں گا میری اندر غیرت موجود ہے میں اپنی بیوی دا چہرہ کسی اور نو بخاواں گا نہیں کتنا بے حیا ہے او بدبخت انسان جڑا اپنی بیوی دے چہرے لوگاں نو وکھاندا پھر دے اپنیاں تصویراں تے فوٹو بنا کے فیس بک تے شیئر کردا پھر دے اے جی سیکولرزم ہے بڑا نویں ٹیکنالوجی تے نواں سسٹم ہے جدید دور آ گیا جی اپنی بیوی نال محبت دیاں سٹوریاں تے تصویراں بنا کے نیٹ تے شیئر کردا پھر دے غیرت ہی ختم ہو گئی ہے حیا ہی ختم ہو گئی ہے اور یاد رکھنا لوگو شیطان دی اللہ دی زمین تے سب تو بڑی کوشش ہے نہیں کہ کسے نو
بدکار زانی بنا دے، شرابی بنا دے، جھوٹا بنا دے. شیطان دی اللہ دی زمین تے سب تو بڑی کوشش یہ نہیں کہ کسی نو ظالم بنا دے. اللہ دی زمین دے اوتے شیطان دی سب تو پہلی تے سب تو بڑی کوشش ہے کسی نو بے حیا بنا دے. جدوں کسی دی اکھ دے وچوں حیا ختم ہو جائے، جدوں کسی دے دل وچوں حیا ختم ہو جائے، شرم ختم ہو جائے، بے شرم تے بے غیرت بندہ بن جائے، ادوں زانی بھی بن جاندا ہے، ادوں شرابی بھی بن جاندا ہے، ادوں جھوٹا بھی بن جاندا ہے، ادوں ظالم بھی بن جاندا ہے. جدوں حیا ختم ہو جائے ادوں دین ختم ہو جاندا ہے. جدوں حیا ختم ہو جائے ادوں ایمان ختم ہو جاندا ہے. جدوں حیا ختم ہو جائے ادوں اسلام ختم ہو جاندا ہے. جدوں حیا ختم ہو جائے ادوں اللہ تے اودہ رسول بھول جاندا ہے. شیطان دی پہلی تے آخری کوشش ہے کہ لوگاں دے دلاں دے وچوں حیا ختم ہو جائے، شرم ختم ہو جائے. اللہ دی زمین دے اوتے ایک مسلمان بندے کول سب تو بڑی جڑی دولت ہے نا وہ غیرت دی دولت ہے. گڈی بھی دولت ہوئے گی، گھر بھی دولت ہوئے گا، زمینہ بھی دولت ہون گیاں، جائیداد بھی دولت ہے، میں مننا، لیکن سب تو بڑی دولت ایک مومن دے کول غیرت دی دولت ہے. اور سب تو بڑی دولت ایک عورت دے کول او دے حیا تے او دی عزت دی دولت ہے. حیا ختم تو سب کچھ ختم، حیا ختم تو ایمان ختم، حیا ختم تو دین ختم. سنو کہنے لگا 500 دینار میں دین نو تیار ہاں، میں اپنی بیوی دا چہرہ کسی غیر محرم نو نہیں وکھان دیاں. کیوں؟ کیونکہ حیا ختم ہوندی ہے. ایتھے چھوٹے جے دم دی خاطر چہرہ ویکھ رہے اے ساڈے کوئی پردہ نہیں جی، کوئی پردہ نہیں جی، کوئی پردہ نہیں. مول صاحب تو کیڑا پردہ ہے، پیراں تو کیڑا پردہ ہے، نبی تو پردہ ہے، پیراں تو کوئی پردہ نہیں. نبوت تو پردہ ہے، نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پردہ ہے. مولوی تے ملہ تے پیر تے استاد کو کوئی پردہ نہیں. کیوں؟ سنو جڑی بات میں کرن لگا سا. ایک عورت آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیعت واسطے تے انہیں پردے دے تھلے ہونا کپڑے دے تھلے اپنا ہاتھ اگے کیتا. انہیں آکے شاید ہاتھ نال جے میں مرد حضرات بیعت نہیں کر انج بیعت کرنی پیندی ہے. آپ نے اپنا چہرہ دوسری طرف پھیر لیا. آپ نے فرمایا اے شاہ اس خاتون نو کہے اپنا ہاتھ پیچھے کرے، اے شاہ اس عورت نو کہے اپنا ہاتھ پیچھے کرے. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کسے غیر محرم عورت دا ہاتھ بھی نہیں دیکھنا چاہندے، کسے غیر محرم عورت دا ہاتھ بھی نہیں. ایتھے بساں دے اندر، دفتران دے اندر تسی چلے جاؤ، کیڑا کیڑا دفتر ہے، ہر دفتر دے اندر کوئی عورت پردہ کرے آندے نوکری نہیں ملے گی. چہرہ تو بکتا ہے تیرا، حسن بکتا ہے تیرا، دوپٹہ بھی نہیں لینا. ہون جڑا دوپٹہ لیا ہوندا وہ بھی نہ لیا ورگا ہے، وہ بھی نہ لیا ورگا ہے. انج پتلا جا بریک جا دوپٹہ. میں حدیث دے اندر پڑھے لوگو ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی بھتیجی یا بھانجی اما جان کو لائی تے بریک جا دوپٹہ انہوں نے پہنے ہویا سی. ماں جی نے وہ دوپٹہ کھویا تے لیرو لیر کر دیتا، لیرو لیر کر دیتا. اچھا جے ایک دوپٹہ منگوایا، بھاری تے وزنی دوپٹہ منگوایا، اس بچی دے سر تے رکھیا تاکہ اس بچی دی حیا محفوظ رہے، غیرت محفوظ رہے، پردہ محفوظ رہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس عورت نو کہہ رہے ہیں انہوں کہو اپنا ہاتھ پیچھے کرے، میں کسے غیر محرم عورت دا ہاتھ نہیں دیکھنا چاہتا. اگلی بات تے غور کرنا لوگو، حیات کتنی بڑی دولت ہے. حدیث تے غور کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک عورت آئی تے بیمار عورت. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مرگی دا دورہ پہندے، یا رسول اللہ دعا کرو اللہ میں نو صحت عطا فرما دے. نبی علیہ السلام نے فرمایا اے بی بی اے خاتون جے تو صبر کر لویں، جے تو صبر کر لویں، صبر دا بدلہ اللہ نے جنت رکھے ہے، تینوں جنت مل جائے گی. کہنے لگی اللہ دے پیغمبر وعدہ رہا میں صبر کرانگی، جتنی مرضی بیماری آوے میں صبر کرانگی کیونکہ جنت لینی اللہ پاک کول. لیکن ایک گزارش ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرض کرنے کی ایک درخواست ہے.
نبی علیہ السلام نے فرمایا جی دس کیڑی گزارش تے کیا درخواست ہے؟ عرض کر دی اللہ دے محبوب پیغمبر جدوں مرگی دا دورہ پیندا ہے میں ہوش اندر نہیں آندی پردے دا خیال نہیں رہندا اللہ دے پیغمبر جدوں مرگی دا دورہ پیندا ہے میں ہوش اندر نہیں آندی میرے بے پرد ہو جاندیاں اللہ دے پیغمبر اللہ کولوں دعا کرو رب کریم مینوں بے پردہ نہ ہون دے رب میری عزت دی حفاظت کر لے نبیاں دے امام کائنات دے سردار نے دعا دیتی لوگو پوری زندگی اس خاتون نو دورہ پیندا رہا مرگی دا لیکن کدی بھی بے پردہ نہ ہوئی حالانکہ بیماری دی کیفیت بے ہوشی دی کیفیت تے پوچھی کوئی نہیں پوچھتے ہونی ہوش دیے لیکن انہوں کتنی فکر سی اپنی عزت دی انہوں کتنی فکر سی اپنی حیات اپنے پردے دی اللہ دے محبوب پیغمبر عرض کرن لگی یا رسول اللہ بیماری دی صورت دے اندر بھی اگر میرے پردے ہٹ جان تے میرے کولوں گوارا نہیں ہوندا خواتین تشریف فرمانے میں گزارش کرانگا اپنے پردے دی فکر کرو اپنے حیا دی فکر کرو حیا اللہ دی زمین تے بہت بڑی دولت دا نام ہے ایک اور بات تے غور کرنا لوگو اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اور قرآن کریم دے اندر اللہ پاک نے واقعہ بیان کیتا لوگو جناب عیسیٰ علیہ السلام دی ماں مریم دا اللہ پاک نے وضاحت دے نال اس بات نو بیان کیتا اللہ فرماتا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا اللہ فرماتا ہے ذکر کرو مریم دا جدوں اپنے گھر والیاں تو علیحدہ ہو کے شرقی سیڈ تے علیحدہ ہو گئی اللہ فرماتا ہے فَأَرْسَلْنَا إِلَيْهَا روحنا فتمثل لها بشرا سويا اساں مریم دے کول اپنا ایک فرشتہ بھیجیا تے فرشتہ فرشتیاں دی صورت وچ نہیں آیا بلکہ انسانی صورت دے اندر آیا انسانی شکل دے اندر آیا بشر دی صورت دے اندر آیا انسان بن کے آیا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا سیدہ مریم فوری طور تے کہن لگیاں میں اپنے اللہ دی پناہ منگدیاں میں اپنے رب دی پناہ چاہدیاں جے اللہ دا ڈاری جے تینوں اللہ دا کوئی خوف ہے تے میں اسے رب دی پناہ دا سوال کرنیاں فوری طور تے فرشتہ بول کے کہن لگا قال انما انا رسول ربک پریشان نہ ہو میں آپ پہ نہیں آیا میں اللہ دا بھیجا ہوا ایک فرشتہ ہاں پریشان نہ ہو میں اپنی مرضی نال نہیں آیا میں تے اللہ دیاں مرضیاں نال آیا ہاں میں نو رب تعالیٰ نے بھیجیا لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا میں تے تینوں ایک بچے دی خوشخبری دین آیا پکیزہ بچے دی خوشخبری دین ایتھے رک کے گل کراں اے جے اج دے دور دی کوئی بی بی ہوندی تے فرشتہ او دے کول آ جاندا تے او آ کے کہندا میں فرشتہ واں انسان نہیں تے میں رب دا بھیجیا ہویا ایتھے تے پیراں دے ہاتھ پیر چومدیاں نے تے فرشتے دا کی حال ہونا سی پیران دے ہاتھ پیر چوم رہیاں نے جی مرشد دے ہاتھ چومی رہے نے مرشد دے ہاتھ چومی نبیان دے امام دی بات ہے کہ عورت پردے تھلوں ہاتھ اگے کرے بیت واسطے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تمام مرشدین دے سردار اس عورت دا ہاتھ ویکھن نہیں چاندے ایتھے مرشد دے ہاتھ چومین دے پے نے تسی دیکھو درباراں تے کیا حالات نے کیا حالات نے مولوی اپنے ہاتھ چما رہے نے ملا میں مولویاں تے آنا ٹینشن نہیں لینی چاہیے مولویاں تے آواں گا پریشان نہیں ہونا میں کدی ڈنڈی نہیں ماری الحمدللہ دم دے نام تے ہاتھ چما رہے نے سیدہ مریم نو دسن لگا فرشتہ اپنی مرضی نال نہیں آیا رب دا بھیجا ہویا فرشتہ پھر بھی پیچھے رہیاں ہاتھ نہیں چومے انہوں ٹچ نہیں کیتا او دے پیراں نو ہاتھ نہیں لگایا سیدہ مریم دے اندر حیا موجود سی فوری طور تے اپنے رب دی پناہ دا سوال کیتا اور فرشتہ کہنے لگا میں تے تینوں بیٹے دی خوشخبری دین واسطے آیا رب والوں سیدہ مریم فرمان لگیاں قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا دو ہی طریقے ہوندے نے
کسے عورت نو بچہ پیدا ہون دے ایک طریقہ تے وے کہ صحیح طریقے دے نال نکاح تے جائز طریقے دے نال کوئی خاوند تے بیوی آپس وچ انہاں دا رشتہ قائم ہوئے تے پھر بچہ پیدا ہوندا ہے، یا کوئی عورت اپنے رب دی نافرمانی تے بغاوت کرے تے تاں بچہ پیدا ہوندا ہے، غلط کاری کرے، نہ ہی میں اپنے رب دی بغاوت تے نافرمانی کیتی ہے تے نہ ہی میرا نکاح ہویا ہے، نہ ہی میرا رشتہ تے میری شادی ہوئی ہے، بھلا مینوں کیویں اولاد ہوئے گی؟ فوراً جناب جبریل امین بول کے کہنے لگے قال کذالکی قال ربکی ہوا علی حین، اے بی بی مریم پریشان نہ ہو، تیرے رب واسطے کوئی مشکل نہیں، جے بغیر ماں باپ تو آدم بنا سکتا ہے، جے بغیر ماں تو حوا نو پیدا کر سکتا ہے، جے بغیر ماں باپ تو رب انسان بنا سکتا ہے، تے پھر بغیر باپ تو ہی تینوں اللہ اولاد دے سکتا ہے، اللہ واسطے کوئی مشکل نہیں۔ وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ وَرَحْمَةً مِنَّا، تے اسی لوگاں واسطے انہوں نشانی بنانا چاہتے ہیں، اسی لوگاں واسطے انہوں وضاحت دلیل بنانا چاہتے ہیں، وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا، تے اللہ دے کم کدی رک دے نہیں ہوندے، اے اللہ دا فیصلہ تے ہو کے رہے گا۔ ہن ذرا غور کرنا لوگو، سیدہ مریم نو حمل ہو گیا، سیدہ مریم علیحدہ ہو کے رہنیاں نے، اللہ پاک نے پھل بھی اتھے عطا فرمائے، رب کریم نے مالک کریم نے پانی بھی اسے جگہ تے عطا فرمایا۔ میں مختصر کرن لوگوں تواڈے سامنے بات، سیدہ مریم حیا والی ہے، جدوں جناب زکریا بند کمرے جو چھوڑ کے گئے سن، اللہ پاک نے آسمان تو اپنی رحمت دے ذریعے نال فروٹ بھیجے سن، کیونکہ رب نو پتہ سی حیاواں والی خاتون ہے، اپنی مرضی نال باہر کسے جگہ تے رزق دی تلاش وچ نہیں جائے گی، اپنی مرضی نال باہر کسے کولوں منگ کے نہیں کھائے گی، لہذا حیا والی خاتون ہے، اپنے گھر دے اندر بیٹھی رہے گی۔ رب کریم نے اس حیادار خاتون دا بند کمرے چ رزق پہنچایا۔ میں آج خواتین نو گزارش کرانگا، حیاواں تسی پیدا کر لو، اچھے رشتے اللہ پہ آپ عطا فرما دے گا، توڑے گھراں وچ برکت تے رحمت اللہ پہ آپ عطا فرما دے گا۔ اگلی بات تے آواں لوگو، جو ہی حمل ہویا تے بیٹے دی پیدائش ہوئی، جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، فوری طور تے سیدہ مریم پریشان ہوئیاں تے کہنے لگیاں متو قبل ہذا، متو قبل ہذا، اے وقت آن تو پہلے پہلے میرے ہوتے موت آ جاندی، اس وقت دے آن تو پہلے پہلے میں مر جاندی، کیونکہ پتہ سی جو ہی میں جاوانگی مینوں قوم والے سارے سوال کرنگے، اے ہارون دی بہن، اے ہارون دی بہن، اے عمران دی بیٹی، تیرا باپ بھی اس طرح دا نہیں سی، تیرا باپ اس طرح دا نہیں سی، تیرا بھرا اس طرح دا نہیں سی، تیری ماں دا کردار ایسا نہیں سی، ایک کڑے کم کر کے آ گئی ہیں۔ حیا والی خاتون بے حیائی تو بچن واسطے موت قبول کر لیندی ہے، لیکن بے حیائی اختیار نہیں کر دی۔ سیدہ مریم کی کہنے لگیاں متو قبل ہذا، اس وقت دے آن تو پہلے پہلے کہ میرے بھرا تے کوئی اعتراض اٹھے، اس وقت دے آن تو پہلے پہلے کہ میری وجہ تو میرے باپ دی عزت تے حرف آوے، اس وقت دے آن تو پہلے پہلے کہ میری چٹی تے سفید چادر نو داغ لگے، اس وقت دے آن تو پہلے پہلے کہ میری ماں دے کردار تے کوئی اعتراض اٹھے، متو قبل ہذا، کاش کہ میرے ہوتے موت آ جاندی، یا او نسیم منسیا، یا میں بھولی بھالی تے بھولی بسری ہوندی، میرے مینوں کوئی پوچھ ہی نہ سکدا، کہندے بھولی بھالی خاتون نے جناب سیدہ مریم لوگوں جدوں اپنے بیٹے نو لے کے آئیاں، اللہ پاک نے تسلی دیتی، مریم تو چپ رہنا، تو خاموش نہیں ہونا، جدوں بھی قوم دے لوگ، جدوں بھی برادری دے لوگ، جدوں بھی محلے دے لوگ تیرے کو سوال کرنگے، تو حیا والی خاتون ہے، تو شرما والی خاتون ہے، تیری عزت دی حفاظت اسی آپ کرانگے، تیری طرفوں جواب اسی خود دیاں گے۔ سیدہ مریم خاموش نے لوگ جو ہی برادری دے لوگاں کو لائیاں، ساری برادری دے لوگ پہلا جملہ بول کے کہنے لگے یا اخت ہارون، اے ہارون دی بہن، تیرا باپ بھی اس طرح دا نہیں سی، تیری ماں بھی اس طرح دی نہیں سی، ایک ہی کر کے آ گئی ہیں، بچے نو جنم دے کے آ گئی ہیں، بچہ پیدا کر کے آ
گئی ہیں. سنو لوگوں میری ماواں بہناں تشریف فرمان ہے. میں گزارش کرانگا کوئی بھی قدم چکن تو پہلے اپنے بھرا دی عزت ول ویکھیا جے. کوئی بھی قدم اٹھان تو پہلے اپنے باپ دی عزت ول ویکھیا جے. کوئی بھی قدم اٹھان تو پہلے اپنی ماں دی عزت ول ویکھیا جے. قدم تہاڈا اٹھے گا باپ دی عزت داغدار ہوئے گی. قدم تہاڈا اٹھے گا ماں دی عزت مٹی وچ رول جائے گی. قدم تہاڈا اٹھے گا باپ دے بھائی دی غیرت ختم ہو جائے گی. قدم تہاڈا اٹھے گا معاشرے چ خاندان گندا ہوئے گا. قدم تسی اپنے گھر تو باہر غلط اگر اٹھاؤ گے تے بھائی غلط کردار دے شمار ہون گے. بھائیاں تے ہر قسم دے اعتراض ہون گے. والدین تے ہر قسم دے اعتراض ہون گے. میریاں ماواں بہناں تشریف فرمان ہے. میں گزارش کرانگا اور نیٹ دے ذریعے بھی دور دور تک لوگاں تک پیغام جاندا ہے. میں گزارش کرانگا کسے دے بہکاوے دے اندر آ کے کسے دی محبت چا کے کسے دے پیار چا کے اپنے باپ دی غیرت دا سودا نہیں کرنا. اپنے ماں دے کردار دا سودا نہیں کرنا. اپنے بھراواں دی عزت دا سودا نہیں کرنا. سنو لوگو حیا والی خاتون جدوں اپنی عزت تے حیا دی حفاظت کرے پھر اللہ انہاں دی عزت دی حفاظت کیویں کردا ہے. ماں مریم جدوں بیٹے نو لے کے آئی تے سارے کہن لگے اے ہارون دی بہن تیرا بابا بھی اس طرح دا نہیں سی, تیری ماں بھی اس طرح دا نہیں سی, اے کی کر کے آ گئی ہے. فوری طور تے سیدہ مریم اپنی زبان تو کچھ بولیا نہیں بلکہ بچے دی طرف اشارہ کیتا. کہن لگے بھلا چھوٹا جا معصوم بچہ چند دنوں دا بچہ انہیں بھی کدی کلام کیتی انہیں بھی کدی گفتگو کیتی. لوگو اللہ پاک نے ناممکن ممکن بنایا. چھوٹا جا بچہ بول کے کہن لگا قال انی عبداللہ. خبردار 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 میری ماں تے اعتراض اٹھان والے ہو, میرے ماموں تے اعتراض اٹھان والے ہو, میرے نانے تے اعتراض کرن والے ہو, میرے خاندان تے اعتراض کرن والے ہو. قال انی عبداللہ میں اللہ دا بندہ ہوں. اللہ پاک نے مینوں نبی بھی بنایا ہے, اللہ نے مینوں برکت والا بھی بنایا ہے, اللہ پاک نے مینوں نماز دا بھی حکم دیتا ہے, اللہ پاک نے مینوں ماں دی خدمت دا بھی حکم دیتا ہے. لوگو حیاواں ہون تے اللہ عزت دیاں حفاظتاں کردا ہے, حیاواں ہون تے اللہ غیرت دیاں حفاظتاں کردا ہے. جے انج بھی سمجھ نہ آوے تے جناب موسیٰ علیہ السلام دے اس واقعے تے غور کرو. جدوں جناب موسیٰ علیہ السلام مدین دے کنویں تے پہنچے لوگو او دو خواتین جو الگ ہو کے نوجوان لڑکیاں کھڑیاں ہوئیاں نے تے لوگ اپنے جانوراں نوں ٹوپے بھر کے پانی پلا رہے نے. جناب موسیٰ علیہ السلام پوچھن لگے تسی علیحدہ ہو کے کیوں کھڑیاں جے؟ جواب دین لگیاں باپ ساڈا بزرگ ہے اب بکریاں چران واسطے آ نہیں سکدا, بھائی اللہ نے سانوں دتا نہیں جڑا آ کے بکریاں چراوے. مجبوری تو اسی اپنے گھر تو باہر آئیاں جے لیکن حیا ساڈے اندر باقی ہے, باپ دی تربیت باقی ہے. جب تک کہ نوجوان پانی پلاندے رہن گے اساں انہاں چ خلط ملط ہو کے پانی نہیں پلانا, اے پانی پلا کے چلے جان گے بعد وچ اساں اپنی بکریاں نوں پانی پلانا ہے. جناب موسیٰ علیہ السلام نے انہاں دی مدد تے نصرت کیتی, لوگوں پانی پلا دیتا. لیکن اج باپ حیران ہے, بیٹیاں گھر وقت تو پہلے آ گئیاں نے, بکریاں بھی رجیاں ہوئیاں نے. خیر تے ہوے باپ فوری طور تے پوچھن لگا بیٹا اج خیر تے آئے وقت تو پہلے آ گئیاں جے تے بکریاں بھی اج رجیاں ہوئیاں نے. تسی بھی اپنی بیٹی نوں پوچھیا کرو کالج تے سکول دا ٹائم تے ہے لیکن تیرے اج کل آن جان دے ٹائم میں تبدیلی کیوں آ گئی ہے. تسی بھی اپنی بیٹیاں کولوں سوال کریا کرو میری تنخواہ تے گھر دے خرچے پورے نہیں ہوندے, اے لہنگے کتھوں آ رہے نے, اے مہنگیاں جتیاں کتھوں آ رہیاں نے, اے فلانی شاپنگ کتھوں ہو رہی ہے. اپنی بیٹیاں تو سوال کریا کرو تے پوچھیا کرو. لوگو جناب شعیب نے جدوں دھیاں کولوں پوچھیا دھیاں جواب دین لگیاں بابا ایک اللہ ترس آدمی خدا ترس آدمی او دے نال ملاقات ہوئی ہے, انہیں ساڈی مدد تے نصرت کیتی ہے تے بکریاں نوں پانی پلا دیتا ہے. بابا جان او دیاں دو خوبیاں سن, القوی ایک تے جوان قوت تے طاقت والا ہے, الامین دوسری بابا سا خوبی یہ ویکھی ہے انہیں نظراں اٹھا کے ساڈے وال ویکھیا نہیں. امانت دار انسان ہے, خوبصورت انسان ہے, اچھا انسان ہے. باپ اپنی بیٹی نوں بھیجن لگا جا کے انہوں لے کے آ. جدوں بیٹی جا رہی سی لوگو اے دے چلن نوں اے دی ٹور نوں اے دے جان تے آن دے سارے منظر نوں اللہ پاک نے اپنے قرآن کریم دے اندر بیان فرمایا. اللہ فرماندا ہے وجاءت احداہما علی استحیاء. انہاں دوواں عورتاں دے وچوں انہاں دو جوان بیٹیاں دے وچوں ایک
ایک بیٹی جناب موسیٰ کو لائی اللہ فرماندے اساں آپ ویکھ رہے ساں او دا آن بھی حیا والا او دا واپس جان بھی حیا والا او دا گفتگو کرنا بھی حیا والا اے حیا سانو اتنا پسند ہے کہ اللہ نے قرآن بنا دیتا محترم سامعین کرام اسلام دی سب تو بڑی دولت دا نام حیا ہے ایمان دا دوسرا نام حیا ہے تے حیا دا دوسرا نام ایمان ہے اپنی اولاد دے حیا دی فکر کرو ورنہ جڑی قوم دے وچوں حیا ختم ہو جائے اس قوم دے وچوں ایمان ختم ہو جاندا ہے جڑی قوم دے وچوں حیا ختم ہو جائے ایسی قوم نو اللہ پاک دردناک عذاب دا شکار کر دینا قرآن کریم میں اللہ نے بیان کیا خود اللہ پاک نے فرمایا اللہ فرماندا ہے جیڑی قوم ساڑی زمین تے رہ کے بے حیائی کرے حیا نو ختم کرے فحاشی نو عام کرے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا جڑے لوگاں دی یہ چاہت ہوئے کہ مومنین دے اندر اہل ایمان دے اندر نمازیاں دے اندر نیک لوگاں دے اندر بے حیائی نو پھیلان فحاشی نو پھیلان اللہ فرماندا ہے لہم عذاب علیم انہاں لوگاں واسطے دردناک عذاب ہے جب تک انہاں واسطے عذاب نہیں چکھن گے اتنی دیر تک موت نہیں آئے گی جیڑا فحاشی پھیلاندا ہے اور ساڑے معاشرے اندر کئی ایسے طبقے نے جنہاں ساڑے معاشرے فحاشی پھیلائی پہلا طبقہ اے برائی دے اڈے حکومتی سرپرستی انہاں حاصل ہے حکومتی سرپرستی ہوٹلاں دے اندر اور کئی قسمی فحاشی دے اڈے میں ممبر دا تقدس ہے کہ ایک لفظ نو کھول کے بیان نہیں کر سکدا تسی ہر چیز نو سمجھ دیو اینا حکومتی سرپرستی دے اندر فحاشی نو فروغ دیتا اریانی نو فروغ دیتا بے حیائی نو فروغ دیتا یاد رکھو لوگو اے اللہ دے عذاب دا شکار ہوں گے اور دردناک عذاب دا شکار ہوں گے اور دوسرا طبقہ جس طبقے نے ساڑھے معاشرے دے اندر ایمان والیاں دے معاشرے دے اندر اہل ایمان لوگاں دے اندر فحاشی نو فروغ دیتا نا او گلوکار تے فنکار تے فلم انڈسٹری لوگاں دا طبقہ ہے اے جتنے بھی سنگر حضرات نے گلوکار حضرات نے فنکار حضرات نے اے ڈرامہ نگار اے اداکار جتنے بھی نے انہاں سارے نے ساڑھے معاشرے دے اندر فحاشی نو فروغ دیتا ہے فحاشی نو پھیلایا تسی آپ غور کرو بڑے یعنی اریان جملے اور غلط قسم دے جملے جگت بازی دے ذریعے ہون ڈرامے دے اندر محبت دے ذریعے ہون یا فلمہ دے اندر ڈائیلاگ دے ذریعے ہون یا عشق اور محبت دے گانیاں دی صورت دے اندر ہون انہاں لوگاں نے اے پہلے مراسی لوگ سن مراسی آج ایسا انہاں نام دیتا ہے اداکاری دا فنکاری دا گلوکاری دا اور ایسا سمجھے کہ شاید روح دی غذا ہے اے روح دی غذا نہیں ایک گندی روح دی غذا ہے مومن روح دی غذا اللہ دا قرآن ہے ایمان والی روح دی غذا اللہ دا قرآن میں نہیں کہہ رہے اللہ نے قرآن کریم میں فرمائے وَمِنَ النَّاسِ مَنْ يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَنْ سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ اللہ فرماندا ہے جیڑا بندہ لوگاں وچوں چیزاں خریدے بغیر لہو الحدیث لہو حدیث یعنی لغو بات بری بات گانا فلم اور اس طرح دیاں لغو باتاں خریدے بری باتاں خریدے پیسیاں دے ذریعے یا وقت دے کے بغیر علم بغیر کسے علم دے چاہتے ہوئے وَيَتَّخِذَهَا هُزُوًا اللہ تے ان دے دین دا مذاق بنایا جائے اللہ فرماندا ہے اولئک لہم عذاب مہین انہاں لوگاں واسطے عذاب مہین ہے اللہ فرماندا ہے انہاں لوگاں دی کیفیت کیا ہے گانے سنو تے سرور ملدا ہے گانے سناؤ تے سرور ملدا ہے فلم دکھاؤ تے سرور ملدا ہے لیکن وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا جدوں انہاں لوگاں نو اللہ دے قرآن دیاں آیات سنائیاں جان انہاں لوگاں تے اللہ دے قرآن دیاں آیات تلاوت کیتیاں جان واللہ مستقبرہ تکبر بھریاں نگاہاں نال غصے والیاں نگاہاں نال نفرت والیاں نگاہاں نال سیڈ تے ہٹ جائے اے کی لا دتی بھئی اے کی لا دتی اے کی کر دتی ایتھے مولوی ہر جگہ تے مولوی دا کام صرف مسجد تے ملا صرف مسجد میں چلے گا مسجد میں چلے گا گاڑی میں گانا بیٹھک میں گانا سفر میں گانا ہر جگہ پہ گانا چلے گا ملا اور ملا صرف مسجد میں رہے گا مدرسے میں رہے گا اے کی لا دیتے قرآن لا دیتے اللہ دے بندہ ہے بھلا قرآن ہے اے تے موج مستی دا ٹائم ہے اے تے انجوائے دا ٹائم ہے انجوائے کر اللہ فرماتا ہے واللہ مستقبرہ نفرت تے تکبر بھریاں نگاہاں دے نال قرآن کریم نو پسند نہیں کر دے اندر پتہ نہیں کی ہون لگ پیندا ہے ٹینشن تے گھٹن جی ہون لگ پیندی ہے اللہ فرماتا ہے سن لین کَأَلَّمْ يَسْمَعَهَا وجہ اے وے انج لگدا ہے جویں انہیں سنیا ہی نہیں پیرا ہو گیا کن بولا کنا تو بولا ہو گیا انج لگدا ہے جویں انہیں سنیا ہی کوئی نہیں اللہ فرماتا ہے اگر ایک کیفیت ہے کہ گانا سن کے سکون ملدا ہے
सुनो गाना सुन के सुकून मिलता है ते कुरान सुन के तकलीफ हुंदी है। अल्लाह फरमांदा है फबश्शिरहु बिअज़ाबिन अलीम, इन्हां नूं बिशारत दे दियो कि अल्लाह दा दर्दनाक अजाब, अल्लाह दा रुसवा कर देने वाला, जलील कर देने वाला, तबाह कुन अजाब इन्हां दे वास्ते तैयार हो चुका। तुसी आप देखो फिल्म इंडस्ट्री के लोग, इन्हां दियां औलादां किवें रुलदियां फिरदियां, इन्हां दे बच्चे किवें रोंदे फिरदे। ये खुद अपनी आखिरी मौत के अंदर की आंदे सारी जिंदगी स्टेज ते मैं राज कीता है, हुण मेरे हालात कोई नहीं पुछदा, हुकूमत नूं चाहिए मेरे हालात। और तकलीफ दे बात ये वे हुकूमत इन फिल्म इंडस्ट्रियां नूं, इन्हां गाना गाण वाले गुलूकार जिन्हां नौजवानां जिन्हां बहनां ते बेटियां जिन्हां साडे जवानां दी जवानी खराब कीती, बेहयाई ते उरियानी नूं इन्हां ने फरोग दिता, फहाशी नूं इन्हां ने फरोग दिता। हुकूमत इन्हां दी हौसला शिकनी दी बजाय इन्हां दी हौसला अफजाई कर दी है, इन्हां लई फंड जारी कर दी है। ओए लोगो ये मुल्क पाकिस्तान ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते बनया, ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते कायम होया। इस मुल्क दी धरती दे उत्ते, इस मुल्क दी पूरी जमीन 1 इंच जगह भी फहाशी वालियां वास्ते मौजूद नहीं, क्योंकि ला इलाहा इल्लल्लाह दी बुनियाद ते बनया। ये जड़े साडे वालिदैन ने बुजुर्गां ने कुर्बानियां दित्तियां, ये नच्चण ते टप्पण लई नहीं सन दित्तियां, ये अदाकारी ते फनकारी ते गुलूकारी लई नहीं सन दित्तियां, ये गाणियां लई नहीं सन दित्तियां, ये डांस पार्टियां लई नहीं सन दित्तियां। ये जड़ियां कुर्बानियां दित्तियां सन उन्हां ला इलाहा इल्लल्लाह दी खातर दित्तियां सन, अल्लाह दी तौहीद वास्ते दित्तियां सन, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नबूवत ते खत्मे नबूवत वास्ते कुर्बानियां दित्तियां। दूसरा तबका जिन्हें साडे मुआशरे फहाशी नूं फरोग दिता है, समझो पहचानो जानो इन्हां मुजरमां नूं, इन्हां मुजरमां दी पहचान करो जिन्हां साडे मुआशरे दे अंदर फहाशी नूं फरोग दिता है। ऐसे होटल जिन्हां होटलां दे तुसीं हुण होटलां चल जाओ खाना खाण, उत्थे सिंगिंग जारी है, थोड़ी धुन दे अंदर गाना लगा पे, मुस्तकिल तौर ते लगा पे, मुस्तकिल तौर ते तुसीं चले जाओ। इन्हां तबाही फैलाई है, लोगां नूं एक चीज़ दा आदी बना दिता, आदी बना दिता। और दूसरे नंबर ते गुलूकार फनकार अदाकार इन्हां लोगों ने साडे मुल्क दे अंदर मुआशरे दे अंदर फहाशी फैलाई है। तीसरे नंबर ते तुसीं गौर करो, तुसीं तीसरे नंबर ते तुसीं गौर करो, तुहाडी बात कर रहे हो, 70% वालिदैन दा कसूर है अपनी औलाद नूं फहाशी ते बेहयाई दी तरफ धकेलने। 70% वालिदैन खुद मैनू आप दसो, जेड़ी मां ते जेड़ा प्यो अपने बच्चे नूं कट्ठे बिठा के ड्रामा विखावे, फिल्म विखावे, फिल्म ऐसी अच्छा ड्रामा मैं विखा रहा हूँ, अच्छा ड्रामा भी अच्छा होंदा है। जदों किसी नूं कहना होवे ना 2 नंबर कहिंदे ड्रामे करन दे, ते ड्रामा भी अच्छा होंदा है। किसी नूं बुरा कहना होवे ते की आंदे बड़ा ड्रामेबाज है, बुरा कहना होवे ते की आंदे ने ड्रामाबाज है। ते जदों ड्रामा विखाउण अच्छे ड्रामे विखाने उन्हां च जेड़े अल्फाज ने इन्हां दे कन्नां च आ रहे हैं, ये खुद वालिदैन तबाही फेर रहे ने। मैनू खुद दसो, जेड़े बच्चे नूं खुद वालदा ते वालिद ड्रामा विखाणगे, फिल्म विखाणगे, ये बच्चा हया वाला बनेगा? या जिस बच्चे नूं खुद वालिदैन कार्टून ला के देंगे, ये बच्चा वड्डा होके सहाबा इकराम दे नक्शे कदम से चलेगा? नहीं लोगो। और मैं ये बातां अल्लाह दी तौफीक नाल सिर्फ तुहानूं कर नहीं रहा, अल्लाह दी तौफीक नाल मैं बात रब तआला दी तादी से नेमत के तौर पर कह रहा हूँ। अल्हम्दुलिल्लाह इन्हां चीज़ां ते अमल करने। मेरी बेटी 2 साल 2.25 साल की उम्र है मेरी बेटी दी। साढ़े घर भी है ने बच्चे, वो भी चाहते हैं कार्टून होन फलानी शे। अल्हम्दुलिल्लाह साढ़े घर कोई टीवी नहीं, कोई कंप्यूटर नहीं, कोई टच मोबाइल नहीं। और मैनू कहन लगे बच्ची नूं खिलौना लैके दो, खिलौना लैन वास्ते गया मैं मुल्तान, वो आखन जी ये छोटी टून वाले कार्टून ने ते गाने ने, ऐसी कोई चीज़ नहीं लई। मेरे मोबाइल उसकी तस्वीर और वीडियो मौजूद है। मैं अपनी बेटी वास्ते जिहड़ा खिलौना लैके गया, उस खिलौने के अंदर सारी अरबी है, उस अरबी के अंदर नमाज़ां ने, जेड़ा बटन दबावे नमाज शुरू हो जाती है, अज़कार शुरू हो जाते हैं, खाने दियां दुआवां शुरू हो जाती हैं, ऐतल कुर्सी शुरू हो जाती है, तिलावतां शुरू हो जाती हैं, कई आइम्मा हरमैन दियां उस अंदर तिलावतां। ऐसे खिलौने अपने बच्चों लैके दो, अपने बच्चों को ऐसी शुरू तो तरबियत। मैंने दसो जो खुद वालिदैन कार्टून ला के देंगे, ये बच्चे सहाबा के नक्शे कदम से चलणगे? ये बच्चे ठीक माशरे चलन? नहीं होएगा। अपने बच्चों को शुरू, मैं पिछली बारी भी गुजारिश की थी, अज फिर करना लोगो, साडा मुआशरा वो मुआशरा सी जिथे धीआं अपने प्यो के सामने शीशा वेखण तो डरदियां सन। साडा मुआशरा वो मुआशरा सी जिथे धीआं अपने बाप के सामने कंघी करन तो डरदियां सन। लेकिन हुण तमाशा ही ऐसा आ गया, उरियानी और फहाशी ऐसी आ गई है, हुण ते बाप के सामने वाल खिलार के टुरदियां ने, सिर मार के टुरदियां ने, गले च दुपट्टा आ गया, खत्म हो चुकी है हया। और तीसरे नंबर ते वालिदैन दा कसूर है। मैनूं आप दसो, जेड़े वालिदैन अपने बच्चों नूं नैट वाले मोबाइल लैके देणगे ते फिर गौर ही नहीं कर। तुसीं आंदे हो ना, मैं आप चैक की है गैलरी, कोई गाना नहीं सी,
میں آپ چیک کیتے نے نمبر کوئی نمبر کسی ہور دا نہیں سی بس پھپھو دا تے خالہ دا نمبر سی میں آپ چیک کیتی واٹس ایپ تے او دے کسے دا میسج نہیں تسی کی سمجھ دیو اے میسج تواڈے وکھان لئی رکھے نے انہاں نے اے ہیڈنگ کر کے رکھ دین لکا کے رکھ دیاں نے لکا کے میں نو کمال دی بات ایک پروفیسر دی سمجھ آئی او کہندے نے اپنے بچیاں نو چیک کرنا ہوئے نا صرف موبائل تے نہ رہو اپنے بچیاں دی چاہت چیک کرو چاہت تہاڈی بچی چاہندی کی ہے اپنی بچی دے سامنے گپ شپ کرو تہاڈی بچی کیڑی گل نو زیادہ پسند کردی ہے لائک تہاڈا بچہ کیڑی گل نو کردا ہے اپنے بچیاں نال حال احوال کرو تہاڈے بچے چاہندے کی نے جو چاہت ہوئے گی نا اندر دی گل باہر آوندی ہوندی ہے اے جڑی زبان ہے نا اے دل دی ترجمان ہے دل دی گل زبان تے باہر آ جائے اپنے بچیاں نال حال احوال کیتا کرو اور بچیاں دے موبائل چیک کرو میں آپ دسو جیڑی بچی دی ٹک ٹاک دے اوتے دل والے سٹیٹس لاوے فیس بک دے اوتے جدا دل بہلاوے او رات دا مصلے تے کھلو کے تہجد پڑھے گی اس دے اندر حیا آئے گا اور چوتھے نمبر تے والدین نے خود اپنے گھر وچ فحاشی نو لے کے آنے کدوں تائے دا منڈا پھپھو دا منڈا مامے دا منڈا چاچے دا منڈا خالہ دا منڈا جوان لگے پھر دینے کارج کوئی پردہ داری نہیں بے تکلفی دیاں باتاں والدین دے سامنے اور کلے بھی بیٹھے نے اے جی خالہ دی بیٹی ہے اے خالہ دا بیٹا ہے کوئی پردہ داری نہیں تسی کی سمجھ دے ہوئے جوان ہو کے حیادار بنن کے نہیں لوگو اپنے بچیاں تے نظر رکھو اپنے بچیاں نو چیک کرو کس طرح دیاں باتاں کر رہے ہیں اور ایک خالہ زاد خود باپ بے غیرت بنیا بیٹھا ہوں وہ خالہ زاد ماشاءاللہ موبائل تے کھیڑ رہا ہے مذاق کر رہا ہے باپ ہسن رہا ہے خالہ زاد منڈے نال چنگی گپ شپ ہے میری تھی دی واہ سبحان اللہ میرے عزیزو انہاں چیزاں نو سمجھو شادیاں دے موقع تے آندے نہیں بس ایک اکھ دے اشارے نال محبت ہو گئی شادی تے ملاقات ہوئی میں پہلی نظر وچ محبت ہو گئی اے فحاشی ہے تباہی نوجوان منڈے اس چیز شامل ہو چکے ایمان دا بیڑا غرق ہو چکا غیرت ختم ہو چکی دین دی محبت ختم ہو چکی اور چوتھے نمبر جس طبقے نے ساڑھے معاشرے دے اندر تباہی پھیلائی ہے نا فحاشی پھیلائی ہے نا بے حیائی پھیلائی ہے نا وہ ٹیچر حضرات نے وہ اساتذہ نے ایک قوم دے محسن سن ایک قوم دے مربی سن ایک قوم دے معمار سن ایک قوم دا فخر سن اساتذہ قوم دے راہبر اور رہنما سن لیکن ہون بچیاں چ تعلیمی مزاح اتنا آ چکا ہے بچیاں نال فریکنس اتنی ہو چکی ہے اور اے سنگنگ کنسرٹ دے نام دے ہوتے پارٹیاں سجائیاں جانا تے او دے بچیاں دا ڈانس کرنا مخلوط نظام تے مخلوط سسٹم سنگر حضرات نو بلانا یا اوتھے گانے لا کے ایسیاں تقریبات منعقد کرنیاں انہوں نے تباہی پھیر دیتی ہے جیڑا چھوٹے ہوندیاں تو ان پٹ ہوندا رہیا نا چھوٹے ہوندیاں تو تسی ڈرامے وکھاندے رہے ہو بچیاں نو تے کارٹون وکھاندے رہے ہو آؤٹ پٹ دا سکول شروع ہوندا ہے تے کالج تے یونیورسٹی شروع ہوندا ہے اے ساڈیاں یونیورسٹیاں ہن کدی بھی کوئی خبر نہیں آئی کہ فلاں یونیورسٹی میں فلاں چیز ایجاد ہوئی ہن اے ہوئی خبر آندی ہے فلاں یونیورسٹی میں 500 لڑکیوں کی ویڈیوز لیک ہو چکی اے تعلیمی میدان نے اور ٹیچر حضرات ظالم بن چکے اپنی بچیاں تے غور کرو تہاڈی بیٹی دی کوئی ٹیچر مذاق کرے تے کیوں کرے تہاڈے بچے دی یا تہاڈی بچی دی چمی لوے بوسا لوے تے کیوں لوے اپنے بچیاں نو سکھاؤ اور پنجواں اور آخری طبقہ جڑا ہے نا وہ مولوی حضرات دا طبقہ ہے انہاں بھی بیڑا غرق کیتا ہے ساڈی قوم دا بے حیائی تے فحاشی پھیلانے ایدیاں 3-4 صورتاں نے پہلی صورت دے اے وے اے مولوی حضرات جدوں منبر تے کھلون گے انج دے چٹکلے فحاشی والیاں باتاں اور گھٹیا جملے بے معنی تے زو معنی گفتگو لوگاں نو خوش کرن لئی ہسان لئی ایسی گفتگو منبر رسول دا تقدس پامال کیتا انہاں نے بے حیائی پھیلائی حدیث پاک دے اندر آندا ہے نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی خطبہ ارشاد فرماندے سن نبی پاک دا چہرہ سرخ ہو جاندا سی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس طرح اپنی قوم نال خطاب کردے سن جویں ایک لیڈر اپنی قوم نو کسے حملے تو ڈرا رہا ہوئے کہ میری قوم دے لوگوں ہنے تواڈے تے حملہ ہون والا ہے کوئی چٹکلا کوئی مزاحیہ بات نبی علیہ الصلوۃ والسلام دی گفتگو تے آپ صلی اللہ علیہ وسلم دی تقریر نہیں سی ہوندی آپ دے خطاب نہیں سی ہوندی اس ذریعے نال فحاشی پھیلائی گئی اور دوسرے نمبر تے جڑا مولویاں نے تباہی پھیری نا وہ اے ہے کہ گھروں نسیاں ہوئیاں لڑکیاں دے نکاح پڑھائے مولویاں نے پیسے ود لے کے عدالتیں جا کے
عدالتیں جا کے یا کسی تعلق دی بنیاد تے یا آج کل نیٹ دا دور آ گیا اتھے ہی پڑھا دیتا نہ اس دا باپ راضی نہ اس دی والدہ راضی نہ اس دے پرا راضی نہ اس دا کوئی ولی انہاں بدبختاں نے گھروں نسیاں لڑکیاں دے نکاح پڑھا کے فحاشی پھیلائی ایسے مجرمانوں پہچانو جڑے مجرم گھروں نسی ہوئی لڑکی دی گھر چوں بھج جان والی لڑکی دا نکاح پڑھاندے نے اے قوم دے مجرم نے مولوی نہیں اے دین دشمن نے دین دے خیر خواہ نہیں اور تیسرا طبقہ محبت دے نام تے وظیفے بیان کرنے والا حضرات مولوی حضرات دا طبقہ یہ وظیفہ کرو دل میں جو محبت ہے وہ مل جائے گی شادی کا وظیفہ محبتاں دے وظیفے پیار دے وظیفے اے دین اس لئی رہ گیا سی کہ تسی کسی دی بچی لئی محبت دے وظیفے بیان کرو ایسا طبقہ اس طبقے نے بھی معاشرے فحاشی پھیلائی ہے اشتہار ملن گے تانوں دیواراں تے وال چاکنگ ملے گی تانوں سعودی عرب وچ گئے ہاں اوتھے جا کے ویکھیا روڈاں دے اوتے اللہ دے ذکر دے بورڈ لگے ہوئے نے ساڈے روڈاں دے اوتے اے ہوئی بورڈ نے من پسند شادی من پسند محبت یہ لینے کے لیے ہمارے سے رابطہ کریں ہم آپ کو وظیفہ بتائیں گے اور یاد رکھو نوجوانوں اگر کوئی ملہ تے مولوی ایسے تانوں وظیفے دسدا ہے یقین منو جھوٹ ہے سب تو وڈا اللہ پاک نے جو تہاڈی تقدیر لکھی ہے تسی صحیح طریقے نال جائز تے اسلامی طریقے نال حاصل کرنا چاہو تے اپنے رب کولوں دعاواں کرو دو نمبری ذہن وچ نہ ہوے دماغ وچ نہ ہوے اور اگلی بات کراں اے مولوی بچے پڑھاندے نے اگر کوئی مولوی تہاڈے بچے کول چمی منگے بوسا منگے جی میں کیوں پیار کر رہا سے اج یہ دور نہیں رہا میں ایک واضح اور کھلی بات کراں گا تہاڈے بچیاں نال کوئی مولوی فری ہونا چاہندا تسی نظر رکھو کیونکہ ایسے لوگوں نے ساڈے مدارس نوں ہی بدنام کیتا ہے مساجد نوں ہی بدنام اسی قطعاً انہاں چیزاں نوں پسند نہیں کردے اے 4-5 ایسے طبقات نے جنہاں فحاشی نوں فروغ دیتا ہے لوگوں گلوکار تے فنکار تے اداکار انہاں لوگاں تو اپنے بچیاں نوں دور کرو اور مولوی حضرات جیڑے اے تماشے کردے محبت دے وظیفے یا فریکنس دیاں گلاں انہاں لوگاں تو اپنے بچیاں نوں دور کرو ٹیچر حضرات جیڑے سکول وچ اس طرح دیاں تماشبینیاں ہوندیاں نے انہاں سکولاں تو اپنے بچیاں نوں دور کرو اور آخری باتیں بھی کر دیاں کئی تاجر حضرات بھی بڑے بدبخت نے جنہاں معاشرے فحاشی پھیلان دا ٹھیکہ لیا ہوا ہے اذان ٹائم آندے نے گانا بند کر دو اونج فلم چلن دی ایک چاہ دی پیالی دی خاطر ایڈی وڈی LED لائیے سارا دن فلم چل دی ہے سارا دن گانے چل دے کوئی حیا نہیں اینو اذان ٹائم آندے بند کرو جی بند کرو تینوں اللہ دا حیا نہیں رہا اذان دا کی حیا رہنا تینوں نماز پڑھن تو نہیں جاندا چاہ دی پیالی دی خاطر لوگاں دیاں نسلاں برباد کر رہے ہیں چاہ دی پیالی دی خاطر لوگاں دے ایمان دے بیڑے غرق کر رہے ہیں اور کئی تاجر حضرات اپنی کمپنی دی مشہوری دی خاطر لڑکی دی تصویر لگوان گے لڑکی دی اتے تصویر لگی ہوئے گی اپنی مشہوری صابن تے یا کئی اور چیزاں آ گئی ہیں محترم سامعین کرام اے فحاشی بہت گندی تے بری چیز ہے اس چیز تو بچ جاؤ کیونکہ ایمان دا دوسرا نام حیا ہے اور حیا دا دوسرا نام ایمان ہے جس اندر ایمان ہوئے گا اس اندر حیا ہوئے گا جس اندر حیا ہوئے گا او دے اندر ایمان ہوئے گا جے دے اندر حیا نہیں او دے اندر ایمان نہیں جے دے اندر ایمان نہیں اس اندر حیا نہیں اللہ کول دعا ہے اللہ سانو حیا سمجھ کے اس دے اوتے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ